بس اوہدے کول نہیں سی گنجائش ہے، اوہنے چک چکا کے وچاری نے بچی دی شادی کیتی ہے۔ کوئی امیر چھیڑ کے دیکھے، کوئی نہیں چھیڑدا، زیادہ غریب تے زیادہ سوچ۔ چلیے۔ ہاں جی۔ ایہہ ہے جی بریانی۔ جی شام the time ہے، ہوا چلدی، اس لئی منیب نوں نیند آ گئی۔ کمرے دا کھلارا چکن ڈئی سی، رات دے کپڑے کپڑے بکھرے پئے ہوئے سی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنسیں اور مسکراتے رہیں۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ تو جو جو بھی بہن بھائی پریشان، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار، اللہ تعالیٰ انہاں نوں شفا دیوے، جو بے اولاد، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے جی، آمین۔ اور جو جو بھی بہن بھائی چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی کل گئے سی اسی مہندی تے، شادی تے، اور اج جانا جی برات تے اج۔ اور رات بچیاں نے لاہ کے ایویں چیزاں وغیرہ نا ایویں کھلاریاں ہوئیاں سی، اور میں کہیا اکٹھیاں کر کے اک سائیڈ تے رکھدے آں، شام نوں فیر کرنی ہے جی تیاری۔ اور میں کہیا پہلے کردے آں جی کمرے صفائی۔ ناشتہ کر لیا سی اور بچے ٹیوشنوں پڑھ کے وی آ چکے نیں، اور میں کہیا میں اپنا ولاگ شروع کردی ہاں۔ اور پہلے کردے آں جی کمرے دا کم اور فیر کردے آں جی اپنا صحن دا۔ ہاں جی، کمرے وی میں لا آئی سی اور میں کہیا گھٹا نہ جاوے، دروازہ بند کر دیندے آں جی۔ اور برانڈے دی میں کہیا جھاڑو لا کے صحن تے ویسے دھونا ہی ہے۔ اور برانڈا دھکدا نہیں ہے کیونکہ پانی باہر نہیں جاندا، فیر جمع اندر ہو جاندا ہے۔ اس واسطے تپڑی مار لیندی ہوندی آں، ویسے جھاڑو لا دئی دی ہے اور صحن دھو لئی دا ہے جی۔ اماں جی، برات دن کی ہے رات کی؟ برات پہلے کہندے سی دوپہر نوں آنی ہے، لیکن ہن پتہ لگا ہے کہ نہیں، گرمی بہت زیادہ ہے، کہندے رات دی برات ہے۔ میں کہیا چلو ایہہ وی اللہ دا شکر ہے، دوپہرے گرمی، اودھروں دھپ دا سیک، اور اوتھے تے بڑا کچومر بن جانا سی برات دی شادی تے۔ لیکن لڑکیاں نے کہیا کہ رات نوں برات لے کے آواں گے اسی۔ چلو میں کہیا ایہہ وی صحیح ہے، شام the time صحیح ہے۔ اور راتی وی اسی لان دے کپڑے پا گئے سی مہندی تے، ریشمی نہیں پائے کیونکہ گرمی بہت زیادہ سی، نہیں سی پیندے۔ اج وی نا لان دے ہی پا گئے۔ ہاں جی، میں کہیا اوہ برتن وغیرہ دھو لئے سی میں پہلے ہی، اور میں کہیا ہن میں پہلے فرش دھو لواں، کیونکہ ہن چھٹیاں ختم، عید ختم، اور فیکٹری کھل گئی ہے مشیناں دی، اوہ مشیناں چلدیاں، شور اور شرابہ اور اچی اچی آواز چ گل کرنی پیندی ہے۔ شور شرابہ بہت زیادہ ہے، اور عید دے 2-3 دن واہوا وی بند رہیاں مشیناں، اور سکون ماحول سی۔ ہن فیر اوہی شور شرابہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی آٹا ماشاءاللہ گن کے رکھ لیا سی میں، اور اب بنان لگی جی میں پیڑے، اور میں کہیا دوپہر دا بناندے آں جی کھانا۔ دوپہر the time ماشاءاللہ جی ہو چکیا ہے، اور سالن نہیں بنایا۔ عید تے ویسے نہیں گوشت آیا کتیوں، ندیم جیہڑا لیائے سی بس اوہ 2 دن پکا لیا، اس توں بعد کہ نہیں کوئی۔ اور ہن ویسے شادی ہے، ہن میں کہیا سالن باہروں ہی لے آؤ، دوپہر the time ہے، کیونکہ شام تے اودھر جانا ہے، شام نوں دعوت اوتھے ہے شادی دی۔ اور میں اس واسطے سالن نہیں بنایا، میں کہیا فیر کل دیکھی جائے گی۔ جنہاں دے ماشاءاللہ فریجاں ہیگیاں گھر دیاں اور قربانیاں کیتیاں جنہاں نے، اوہناں نے تے وی رکھے ہوئے نیں، فریجاں بھریاں نیں۔ چلو 2-4 مہینے کھاواں گے۔ کئی تے سالاں دے سال ہی کھاندے نیں۔ میں دیکھیا نیں کہ فریج بھری ہوندی ہے گوشت دی، اور پہلے فریج بھر لینی ہے چنگا چنگا گوشت، فیر قیمہ ہو گیا یا گوشت ہو گیا، اور فیر جیہڑا کوئی بچیا بچیا اوہ کتے محلے چ دینا ہوئے تے دے دتا، اور سال سال پورا کھاندے نیں کئی۔ اللہ معاف کرے، 2 دن کھادا وی اوہو جیہا، 4 دن کھادا وی، اوہ سال کھادا وی اوہو جیہا۔ لیکن ایہہ ہے نا کہ اوہ دیکھدے آ کہ اسی ہن قربانی واسطے جانور لیا وا، کھلا گوشت آ، اسی سنبھال لئیے اور اسی سکون نال فیر اپنا کھاندے رہواں گے۔ تے جنہاں دے گھر فریج نہیں، آنا ہی نہیں، اوہناں نے تے جیہڑا آنا جو نصیب دا ہونا ہے، پکا پکو کے کھا کے پاسے، اوہ وی کہندے اللہ دا شکر ہے جی، اور شکر ہی کرنا چاہیدا ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی روٹی فٹافٹ بنا لئیے، فیر کوئی سالن منگانے آں جی۔ الرحمن الرحیم۔ تو جی سالن ساڈا آ گیا ہے جی، ہوٹل توں منگائی ہے جی میں دال، جیہڑی نبھے ہمیشہ نال۔ دال منگا لئی ہے جی، اور نال منگائے ہے جی امب۔ ایہہ دیکھیں جی، دال دے نال امباں دے نال مزہ ہی بڑا آنا جی روٹی کھان دا۔ اور گرمی نوں تے ویسے امب ہونے چاہیدے آ، مزیدار لگدی ہے جی روٹی امباں نال۔ میں ویسے وی شوق نال کھا لیندی ہاں۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے ہمارے ساتھ کھانا کھانا ہے جی، دال روٹی اور امباں دے نال۔ چلو جی، کھانا شانا کھا لیا سی اور فارغ ہو گئے سی، اور میں کہیا ہن میں کردی ہاں جی کپڑے استری جیہڑے پانے نیں، شادی تے جانا ہے شام نوں، اور ہولی ہولی تیاری کراں گے تے ہوئے گی، کیونکہ گرمی بڑی ہے۔ اور اپنا میں لان دا سوٹ ہی کڈھ لیا اے، راتی وی لان دے پائے سی، اوہ ریشمی نہیں پہنا۔ ایہہ دیکھیو، بہت پسینے پسینے ہوئے پئے آ۔ اور منیب دا، اقرا دا، منیب دا کاٹن دا، اقرا دا وی لان دا۔ استری کر کے رکھ لیندے آں، فیر اپنا نہائی جان گے اور کپڑے چینج کری جان گے بچے، ہور تیاری کری جاواں گے۔ جیویں وی کہندے آ وی اللہ بھلا کرے، کیویں برات آؤنی اے۔ 6 وجے کہہ رہے نیں تے 6 وجے کہہ رہے، 7 وجے تے آئے گی نا۔ رات the time اے اور گھر وچ ہی کرنا اے اوہناں نے، وی ہال نہیں کرایا کیونکہ غریب گھر اے اور اپنے گھر ہی پروگرام کیتا ہویا اے۔ تے ایہہ آ وی راتی سانوں کافی ہنیرا ہو گیا سی اوتھے، اور اج وی ظاہر اے ٹائم تے لگے گا۔ ماشاءاللہ جی، اسیں تیار ہو چکے آں۔ ہن اسیں جا رہے شادی والے گھر اور جانی کہ برات، اور جا کے دیکھدے آں جی کنی کو دیر اے برات نوں آؤن دے وچ۔ اس توں پہلے پہلے جائیے، پہنچیے۔ اج منیب وی آ گیا، نیہا، نور۔ آ جاؤ وی، آ جاؤ بچو، سارے آ گئے نیں۔ چلیے؟ ہاں جی۔ چلو جی، فیر اوتھے جا کے ویڈیو بناواں۔ ماشاءاللہ جی، بچے بیٹھے ہوئے آ اور اسیں جا رہے آں جی رکشے چ۔ مما جی، وہ دیکھو بکری۔ ہاں جی، بکری۔ یہ دیکھیں جی، سارا پنڈ ہی پنڈ، گاؤں ہی گاؤں، ہریالی ہریالی، ماشاءاللہ۔ اور جی شام the time اے، ٹھنڈی ٹھنڈی ہوا آ رہی اے۔ ہاں جی اقرا۔ ہاں جی، ٹھنڈی ٹھنڈی ہوا آ رہی ہے تے سکون بھی بہت ہے۔ صحیح ہے، کھیت ہی نظر آئیں گے۔ ہاں جی، ادھر بھی کھیت ہے، ادھر بھی کھیت ہے۔ ہاں جی، دوناں سائیڈاں تے کھیت آ۔ ایہہ دیکھو، دوناں سائیڈاں تے۔ اچھا، ایتھے کڈا سکون ماحول اے، ماشاءاللہ، صاف ستھری جگہ اے، قانونی ایریا اے۔ سو رہیا منیب؟ ہاں، تھوڑا جیہا سفر اے نا، اس واسطے نیند آ گئی منیب، ہے نا؟ ہاں جی۔ ٹھنڈی ہوا چل رہی ہے نا، اس لیے۔ ٹھنڈی ہوا چل رہی، اس لیے منیب نوں نیند آ رہی اے۔ اس طرح ہی اے۔ چلو سو جا، فیر تہانوں اٹھا لاں گے، ٹھیک اے؟ اسے کھڈے لگ، وہ جو کھڈے لگ لگ کے جانا ہے اس نے۔ ایہہ دیکھیں جی، ایہہ امباں دے باغ آ گئے جی۔ اسیں پہنچے، شادی والے گھر پہنچ چکے آں۔ یہ دیکھیں جی، ماشاءاللہ دیگاں پکیاں پئیاں نیں، ماشاءاللہ آ چکی اے۔ یہ دیکھیں جی، اقرا کھڑی اے۔ اکٹھے کردے پئے جے؟ نہیں، تھوڑے کر۔ تھوڑے کر رہے۔ برات پہنچ چکی اے اور بچے پھول لے کے کھڑے نیں استقبال کرن واسطے۔ منیب نے پلیٹ لئی اے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کی اے؟ پھول۔ گلاب کے پھول۔ نہ پھینکو، برات آئے گی نا دولہے دے پانے، ٹھیک اے۔ ماشاءاللہ جی، دیگاں تیار ہو گئیاں نیں اور برات وی آ گئی اے۔ تے زردہ چاول۔ ماشاءاللہ جی، ایہہ ہے جی نمکین بریانی، نمکین چاول۔ اک ایہہ ہے جی بریانی، دو دیگاں بریانی دیاں۔ دو تن، اک اوہ پئی۔ تن دیگاں۔ ہاں جی، تن دیگاں ماشاءاللہ جی، گوشت والی بریانی۔ ہاں۔ اور اک زردے دی دیگ۔ بس جی، اللہ تعالیٰ بچی دے نصیب اچھے۔ ہاں، بالکل جی۔ جی، کی ہو رہیا؟ بوتل پی رہی۔ بوتل پی رہے ہو؟ ہاں جی، نور بوتل لے لو۔ گرمی دیکھو، اوئے ہوئے، اوئے ہوئے، اج نا ہوا بالکل بند۔ اور منیب کی کھا رہیا جی؟ پاپڑی چھولے۔ پاپڑی چھولے کھا رہیا منیب اور اقرا پی رہی اے جی بوتل۔ صبح دی اینی کو ہوا جانی، سکون ماحول سی تے ہن ہوا ہی بند ہو گئی۔ چلو ایتھے کتے بیٹھدے آں، کمرے چ تاں بہت زیادہ گرمی اے، سیک بہت اے، کیونکہ مہمان اے نا، اوہدی وجہ نال ذرا حبس ہویا اے۔ میں کہیا ذرا باہر ہی بیٹھ جاندے آں۔ تو جی ماشاءاللہ گھر اسیں پہنچ چکے آں اور اوتھے تے وی شادی والے گھر کوئی حال نہیں سی، لائٹ دا وی کوئی انتظام نہیں سی ہے اوتھے، کیونکہ کوئی کرن والا نہیں سی ہے۔ وچاری غریب جیہی تے ہیگی اے، بڑی اوکھے اوہنے وچاری نے ویاہ کیتا اے۔ اور لائٹ دا کوئی انتظام نہیں، نہ اسیں ویڈیو بنا سکے، بس تھوڑی جیہی ویڈیو بنائی، نہ کوئی کھانے دی ویڈیو بنائی، نہ اوویں ویڈیو بنا سکے اسیں۔ اوہناں دے اپنے گھریلو معاملے سی، جھگڑا جیہا پے گیا اوتھے، بہت کافی لڑائی ہوئی اوہناں دی۔ اور پتا نہیں اوہنے شادی کیویں غریبنی نے کیتی۔ ایس دور وچ لوکی قورمے پکاندے، گوشت پکاندے، اور اوہنے ایویں وچاری نے ترلے مار کے کدی کسے نوں کہیا، کسے نوں کہیا، ایویں اپنا روٹی دا انتظام کیتا، سامان دا انتظام کیتا بچی دا۔ تے ایہہ وی جھگڑا ایہہ پے گیا کہ لے کی پکایا جی، سادے چاول، نمکین اور مٹھے۔ ایہہ دیکھو کہ چلو اللہ دا شکر اے دھی بوہے اٹھ گئی اے، لیکن نہیں، اگلے بندے نہیں سوچدے۔ اگلے کہندے کہ ایس دور چ سانوں گوشت ملے، گوشت روٹی ہووے۔ بس اوہدے کول نہیں سی گنجائش ہے، اوہنے چک چکا کے وچاری نے بچی دی شادی کیتی اے۔ تے بہت اوتھے لڑائی وغیرہ ہو گئی اے، جھگڑا آیا، لیکن بس میں فیر ویڈیو نہیں بنائی۔ اور اسیں آ گئے جی اسیں ہن گھر۔ تے گھر آ کے میں کہیا ہن اپنے لئی بسترے وغیرہ کریے۔ تے بھین بھائی فیر ملاں گے اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ لیکن اک گل کہنا چاہواں گی کہ کہندے ہوندے کہ غریب اتے ظلم ہوندا اے۔ امیر نوں کوئی امیر چھیڑ کے دیکھے، کوئی نہیں چھیڑدا زیادہ۔ غریب تے زیادہ زور چلدا اے کہ ایہنے ایس طرح کیوں کیتی، ایس طرح کیوں کیتی۔ غریب نوں نہیں، جس کول اینی گنجائش ہووے، اوہنوں کی ضرورت اے لوکاں دی گلاں کروان دی؟ بس دنیا نہیں چھڈدی۔